السلام علیکم رفیق بلوچ ولا تو خدمت حاضر ہاں۔ اگر میں اتنا تو کو دکھلاوڑ چاہاں بلکہ چاہاں کیا تو کو دکھلا دے ولا اگو گال کرنے ایک منٹ یہ دے پہ ہوئے جڑے چھوٹے چھوٹے سلہاں بن دے پہن سیمنٹ والے یہ سائز دے وچ تے سل جے نہیں ہے لیکن ان کو اتھاں سعودی عرب دے وچ سرندن وے توپ سرندن تے اے جڑے بڑے دن پاکستانی ساڈے اٹھ دن میں نوٹ کیتے رات دے 1 بجے رات دے اٹھ دن تے کام کریندے اننے کو ڈین دے 10 بج ویندن 10 بجے تک ڈین دے کام کریندن اور بالکل ایک فل رفتار والا کام کریندن۔ یہ نہیں کہ کوئی آلسی کام کریندن تے اے محنت مار کے 100 کھان یا 120 اپنی یومی کڈھندن ریال سعودی عرب دا ویڈیو میں سعودی عرب وچ بندا بیٹھا تے اے 2 سال 3 سال اتھا محنت کریندن بشمول میں بھی محنت کریندا۔ یہ نہیں کہ میں کوئی تھا ستے ہوئے کشے مل دے میں کو 2 راتی 3 راتی تک سمن نہیں دے میں جو انہاں دی گاڑی چکی ودا میں کو 2 راتی تک بھی پرلے سمن نہیں دے رلائی ودے رہ وندن کتھاں محنت کریندے اتھا ہر پاکستانی جڑا آ کے سعودی عرب وچ رہندے وہ محنت کریندے کوئی 100 دے وچوں 1 دانا ہے جڑا آلسی ہے جہاں روز وہ نہیں کرنا۔ اچھا میرا جڑا اہم گال ہے میں ہن اندر وہی گال دو دوجی ریوار میں ایک ویڈیو ڈٹھے بلکہ تساں ہی ڈٹھا ہو سی سوشل میڈیا دی بہت زیادہ زینت بنی پئی وہ ویڈیو کراچی ایئرپورٹ دے وچ ایک پردیسی ویندا پیا اپنے گھر دو ان دی نکڑی بال کو ملن کیتے بھجن پے گئی کیونکہ ترسدے ہوئی ہے ان دن کہ 2 سال دی جدائی دے بعد اگر وہ اپنے ماں پیو کو بھج کے ملدا پیا ہے تے پولیس والے دا یا وہ ایف آئی دا جڑا حرام خور کھڑا ہے اون دا کیا حق ہے والے نے پکڑ کے بال کو فرش تے اچھلن دا۔ بس سوچن دی گال تے اے جے محنت کریندے پین این محنت دا اتھا جیڑا بھی محنت کریندا پیا انہیں دے محنت دا پاکستان دے معیشت کو براہ راست اثر پوندے۔ یہ اگر غیر ملکی سارے والا آ کے گھر بائن نہ جڑے حرام خور کھڑے نا ایئرپورٹ دے وچ کیا کرے سن اتھاں بھی جائیں پن سن سارا نہیں سڑکیں دے اوتے اگے ملک کو بڑا سٹے نے اگے ملک تو بالکل چندر تے پجا پے گال کرے کوئی تو خراب تھی ویندے مگر انہیں دا رویہ دیکھو بال کو والنگ نے پکڑ کے چا کے زمین تے مارے سی مگر حرام ہے جو ان دے اوتے کئی قسم دی کاروائی تھی ہوئے یا ان کو کئی قسم دی سزا دیتی ہوئے یا ان کو ڈسچارج کیتا ہوئے نے نوکری کے کٹ چھوڑیا ہوئے نے نا تو خوشی محسوس کریں دے جا کوئی کام تھی ونجے ایئرپورٹ دے وچ یا انج جائیں تے ایک بے کو بہ کے حال دن میں اج اے کارنامہ کر کے آیا۔ پولیس جیری اساں دے پے ہے نا دنیا دی پولیس کو اتھو دی پولیس جو اساں دے دیں یقین منو سا کو فیل تھیندے جو اساں اپنے آپ کو محفوظ فیل کریں دے پاکستان دی پولیس جو اساں دے نا قسم خدا دی ایویں لگ دے جویں اساں اپنے کو غیر محفوظ فیل کریں دے غیر محفوظ لگ دے اساں اپنے آپ کو کوئی ادارہ ہوئے ہن 2 وار پہلے تساں ڈٹھے چھوٹا تے وڈا بھرا بھیڑے پہن پاکستان دے وچ ای ملک دے جڑے وچ میں بیٹھا انج واقعات اتھاں بالکل نہیں تھیندے تہوں امن ہے تہوں مخلوق انہاں درک دے بھائی یار چھوڑو تساں بیا کم پیسہ کمزور ہے معیشت کمزور ہے مگر ایک امن تو ہوندے لا اینڈ آرڈر تو ہوندے قانون تو ہوندے جن دے نال ملک اٹھ دن لیکن پاکستان انا للہ و انا الیہ راجعون۔ خوش رہو ملسوں بھی ویڈیو چلا نگہبان اللہ حافظ۔